یار، ساڈیاں دیہاڑی دیاں تن چار چاواں وکدیاں، اتوں ساڈے لگدا دن وی خراب لگنے چلن۔ لوکی پتا نئیں کس طرح کاروبار کر لیندے۔ اک تے گیس وی مکی آ ساڈی، میں وی کہاں چاہ نئیں لگی بنن۔ وعلیکم بھائی جی۔ بھائی جی، گل سن لو میری۔ کی گل اے، کیوں تنگ لگا کرن؟ بھائی، تہاڈے کول دُدھ لینا یار۔ دُدھ لینا تے 2 منٹ صبر ای کر جا، آندے ای رولا پا لیا توں۔ میں تیرے کول دُدھ لین آیا، کہ توں بدتمیزی کرنا میں۔ بدتمیزی دیاں گلاں مینوں نہ سنا، چل نکل، کوئی دُدھ شُدھ نئیں اے، چل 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 چل۔ او نو! پریشان نئیں اے یار دکان، کوئی فائدہ نئیں اس کاروبار چ۔ ذلالت توں علاوہ توں تے نہ گھر بیٹھیے، موبائل شوبائل چلائیے، ہور کی کرنا اے؟ او السلام علیکم، خان صاحب، کی حال اے؟ ٹھیک او؟ ایدھر آؤ، چھاویں ہو کے گل کرنے۔ ہور سناؤ، کدھر لگے او کم شم اج؟ ایدھر نئیں، ویہلے ای آں۔ اچھا۔ ہور بھائی، کدوں توں آئے باہروں؟ بس یار، پرسوں ای آیا میں۔ کم شم کیسا جا رہیا باہر؟ او کی سناواں تہانوں ساون صاحب یار، کم شم دے حالات ای بڑے مٹھے نیں۔ تے اک تن دیہاڑیاں لگدیاں، 5 دن بندہ ویہلا، فیر دو دیہاڑیاں لگدیاں، 5 دن فیر بندہ ویہلا۔ میں کہیا چھڈو پراں، پردیس وی کٹنا فائدہ کوئی نئیں، دیہاڑیاں لگدیاں کوئی نئیں، ایتھے کوئی کاروبار دیکھنے آں۔ ہے کوئی کم شم ایتھے کوئی ہے کوئی، کی بندہ کم شروع کرے ایتھے؟ کوئی ہے ذہن وچ کم تے دسیں یار، ایتھے کوئی کم شروع کر لئیے اپنا۔ آہو یار، کم ہے تے ہے کسے چ، جے تسی کرنا چاہو تے۔ کیہڑا کم اے؟ آہو یار، اک دُدھ دی دکان اے، اوہ بندہ نئیں صحیح اے۔ اگر توں اوہ کم کرنا چاہے نا، تے تیرا کم چل سکدا۔ تے ملا ہاں مینوں اس بندے نال، کرنے آں اوہدے نال گل۔ چلو چار پیسے ہے نیں، کم ای شروع کر لئیے۔ ویہلیاں رہ کے وی کھا ای چھڈنے اوہ پیسے۔ یار، اس طرح اوہ برا نہ من جائے، میں دُدھ دی دکان پاواں اوہدے نال ای۔ یار، اوہدے نال گل کر کے نا مینوں ملا ہاں، اوہدے کولوں اوہ دکان ای نہ لے لئیے۔ بندہ اک ہے، یار دوست آ میرا، اوہ تینوں کر دے گا دکان دے حوالے۔ اچھا، چلا یار، فیر ملا مینوں۔ چلو فیر۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آئیے ساون صاحب۔ لو یار، بیٹھو، بیٹھو، بیٹھو۔ السلام علیکم۔ ہور ساون، کس طرح آنا ہویا؟ ہاں، میرا دوست باہروں آیا یار، اوہنوں دکان دی ضرورت اے۔ اچھا جی، کیہڑی دکان چاہیدی اے بھائی تہانوں؟ بھائی، ایہہ ساون بھائی دس رہے سی کوئی دُدھ دی دکان اے ایتھے تہاڈے پنڈ، اوہ دکان دا وی ایتھے بہتر ہوئے گا۔ دکان تے ہے یار، پر اوہ ویچنا چاہندا اے کہ نئیں، اوہنوں پچھنا پینا اے۔ بھائی، کوئی مسئلہ نئیں اے، تسی اوہنوں پچھ کے نا تے دس دیو مینوں۔ پر بھائی ہوراں the number تے ہونا تہاڈے کول، تے بھائی ہوراں نوں کال کر کے دس دیو تے اسیں آ جاواں گے۔ پریشانی آ ہن ایہہ دکان اے، بہت جیہڑا نا اوکھا کم اے۔ ذلالت تے گرمی دے وچ ذلیل ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی حسنین صاحب، کس طرح آنے نیں تہاڈے؟ او یار، کم دے معاملے چ آیا سی، مینوں پتا لگا توں دکان ویچنی اے۔ آہو یار، دکان تے ویچنی اے۔ چل صحیح اے فیر، میرے کول اک پارٹی ہے آ دکان خریدن والی، تے فیر کر لینے آں گل۔ حسنین صاحب، دکان تے میں ویچ دیاں، پر پارٹی موٹی ہونی چاہیدی اے، تہانوں پتا ای اے میرے حساب کتاب دا۔ او ٹینشن نہ لے توں، پیسے صحیح دین گے تینوں۔ اچھا جی۔ بندہ باہروں آیا دا اے۔ چل میں اس طرح کرنا، اوہنوں فون کر کے ایتھے ای بلا لینا۔ بلا لو، بلا لو۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ کی حال اے؟ ٹھیک۔ چلو صحیح اے سر، تہاڈی گل ہو گئی، ہن پیسے دے دیو ایہناں نوں، اگوں توں ایہہ دکان تہاڈی۔ ہو گیا بھائی۔ ہاں جی بھائی۔ ہیلو بھائی۔ ایہہ لو۔ پورے نیں نا پیسے؟ پورے نیں پیسے بھائی۔ ٹھیک اے بھائی، ایس وار تہاڈی ذمہ داری اے۔ ٹھیک اے، میں بہت آواز آ سی۔ Thank you بھائی۔ ٹھیک اے۔ چنگا ہو گیا بھین چو دکان ویچ تی، ایویں آوازاری سی۔ کوئی چار پیسے تے آئے نیں نا ہتھ، کوئی نواں کاروبار شروع کریے جا کے۔ ایک ہفتے بعد۔ نہیں، دے یار، دے دے بچی نوں۔ شکر اے اللہ تعالیٰ دا، کاروبار صحیح چل رہیا۔ یار، ایہدا تے کاروبار صحیح چل پیا۔ ایہدا مطلب کہ میں غلط سی۔ مینوں گاہکاں دے نال ایس طرح نہیں بولنا چاہیدا۔ میں محنت نہیں کردا تے ایہنے محنت کیتی اے تے ایہہ کامیاب ہو گیا۔ ایہدا مطلب اے محنت کرنی چاہیدی اے زندگی دے وچ۔ کاروبار اللہ کی دی ہوئی نعمت ہے۔ یہاں پہ کسٹمر کے ساتھ اچھے سلوک سے اور پیار سے پیش آنا چاہیے۔ ویڈیو دیکھنے کا شکریہ۔ اللہ حافظ۔